نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من عمل صالحا من ذكر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے قیامت والے دن میرے زیادہ قریب او ہوئے گا جو دنیا وچ درود زیادہ پڑھدا ہوئے گا۔ اس یقین دے نال درود پاک پڑھو کہ اج دا پڑھیا درود کل حضور دے قریب کھڑا کر دے گا۔ ذرا محبت و عقیدت دے نال درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ زینت محفل بزرگ عالم دین محسن آل سنت حضرت علامہ حافظ قدرت اللہ نقشبندی صاحب زیدہ مجدہ عالی مرتبت معزز علماء کرام حاضرین محفل، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ میرے انتہائی محبت فرمان والے عزت مآب جناب حافظ شاہد ظفر سیالوی صاحب نے اس خواہش کا اظہار فرمایا کہ عاشق مدینہ راجہ فوجی عطا محمد مرحوم دی روح نو اصال ثواب کرنے واسطے راجہ محمد عمر فاروق، راجہ محمد جاوید، راجہ محمد صدیق، حافظ محمد عثمان غنی اور علامہ حافظ قاری راجہ محمد ادریس برادری دے دیگر احباب ایک ایسی محفل منعقد کرنا چاہتے ہیں کہ جس دے اندر حضور دی امت تک حضور دی محبت و شریعت دا پیغام پہنچایا جا سکے۔ میرے کریم رب نے کرم فرمایا اور مینوں بھی اور آپ نو بھی حاضری دی توفیق عطا فرمائی۔ اے یقین رکھ دیاں ہویاں میری گفتگو نو سماعت کرنا ہے کہ کریم جدوں اپنے گھر کسے نو داخلے دی اجازت دے دے تو پھر خالی ہاتھ واپس نہیں بھیجدا۔ میں اور آپ اس وقت اللہ دے گھر اللہ دے مہمان بنے ہیں، اور خوش قسمت وہ انسان ہے کہ جو رب دے گھر وچ بیٹھا ہے تو نماز عشاء پڑھ کے بیٹھا ہے، اور شاید اس تو بڑا بدبخت کوئی نہیں ہوئے گا جو لوگاں دی دعوت تے محفل وچ آ گیا مگر آزان والی دعوت سن کے رب دی بارگاہ وچ جھکن واسطے نہیں آیا۔ وہ آدمی انتہائی بدبخت ہوندا ہے کہ جو پوری رات محفل تے مسجد وچ بہ کے سندا رہے لیکن انہوں سجدے دی توفیق نہ مل سکے، اور بڑا خوش قسمت وہ بندہ ہوندا ہے کہ جڑا سجدہ کر کے تے پھر ودھا دے مکھڑے دیاں باتاں بھی سن رہا ہوئے۔ بڑا خوش قسمت وہ بندہ ہوندا ہے کہ جڑا سجدہ کر کے تے پھر محفل وچ بہ کے مدینے والے تے درود بھی پڑھ رہا ہوئے۔ تو اللہ تعالیٰ صحیح معنی دے اندر سانو اپنے گھر دی حاضری دی توفیق عطا فرمائے۔ آپ حضرات توجہ فرماؤ گے، میں نے کچھ بات عرض کرنیاں نے۔ ساڑھے سرگودہ دی محافل دی رونق جناب بابا نور سیالوی ساؤنڈ سسٹم والے تشریف لے آئے نیک، تو میں عرض کرانگا کہ تھوڑا جا اس نو آہستہ کر دیو تاکہ میری بات لوگاں دے کناں نو تکلیف نہ دے بلکہ دلاں دے دروازیاں تے دستک دے کے تے اندر داخل ہون دی کوشش کرے۔ تو آپ توجہ فرماؤ گے، میں موقع دی مناسبت تے ترنم بھی لگا دیاں گا، کدرے شعر بھی پڑھ دیاں گا، لیکن میری آمد دا مقصد یہ ہے کہ میں پیغام حضور دی محبت دا دیاں، حضور دی شریعت دا دیاں، کیونکہ چوکی دار رسول اللہ دا دیندہ پھردہ ہوکا، لے لے سودا عشق نبی دا اے اللہ دیا لوکا۔ اسی محفل نو بس گزار دینے ہاں، اس تو اثر نہیں لیندے،
چند دن پہلے شب بارات گزری، تسی مسجد وچ بھی آئے ہو سو، تساں گھراں وچ بھی نفل پڑھے ہو سن، اور بڑا عجیب جہا مزاج ہے لوگاں دا، کیونکہ میڈیا دا دور ہے نا، ہفتہ پہلے شب بارات تو نا فیس بک بھر جاندی ہے معافی نامے تو، ہفتہ پہلے واٹس ایپ تے میسج شروع ہو جاندے نے، معافی مانگ رہے ہوندے نے، اور سچ پوچھ تو پوری دنیا کولو معافی مانگ لئی، جیڑی گھر ماں بیٹھی ہے او دے پیر بھی پھدے نے کہ نہیں پھدے؟ باپ کولو بھی معافی منگی کہ نہیں؟ کیا شب بارات معافیاں منگ منگ کے نفل پڑھ پڑھ کے تو سویرے او دا اثر بھی ظاہر ہویا کہ نہیں ہویا؟ رات نو نفل پڑھے، اگر صبح تو جھوٹ بولنا چھڑ دیتا ہے، سمجھ لویں راتی انہیں توبہ قبول کر لی۔ عبادت کرن تو بعد اگر صبح تیرے موبائل وچوں گانے ڈیلیٹ ہو گئے، سمجھ لویں انہیں توبہ قبول کر لئیے۔ رات گزارن تو بعد اگر تیرے دل وچوں کنجری نکل کے تے ودہا دے مکھڑے والا آ گیا ہے تو سمجھ لویں انہیں توبہ قبول کر لئیے۔ تے جے راتی توبہ کر دے رہے تے سویرے پھر 2 نمبری کر کے مال پیا بیچ دیں تو انج نہیں، انہوں کدی نہ ماہی ملدا جیڑا دعا کران دا سانجا اکو پاسا رہندا ہی رے، یا کھیڑے یا رانجا، وہ تے اج بھی معاف کرن واسطے تیار ہے، وہ تے ہر روز تہجد ویلے رحمت دیاں دکاناں کھول دے۔ اور اس محفل وچ آن والو بندہ ناراض ہو جائے نا انہوں راضی کرنا مشکل جے۔ بعض دفعہ نا بندے نو راضی کرنا بڑا اوکھا جیا کام ہے۔ شادیاں دے موقع تے جدوں برادری دے لوگ راضی کیتے جاندے نے نا تے دولے دا اگر ماما ناراض ہوئے تے دولے دی ماں کہندی ہے نہیں میرا براجے بارات نال نہیں جائے گا تے میرا دل دکھدا رہے گا، سارے چلو جا کے راضی کریے، تے پھر ماما اور چیڑا ہو جاندا ہے تے او اور کہندا بنی میں نہیں جانا، تساں او گل کیتی سی، تساں او گل کیتی سی، تے پتہ جے پھر بھیناں کول آخری حربہ کی ہوندا ہے، او سر دا دوپٹہ لا کے پیراں تے رکھ دیاں نے۔ انج نہ کر، تو نال جائیں گا نا تے میرا دل بڑا خوش ہوئے گا۔ جے تو رس کے گھر بیٹھا رہیا تے کل میں مرن تو بعد ماں نو کی جا کے دساں گی کہ بھرا نال میں ہی ناراضگیاں رکھیاں سن۔ جدوں دولے دا چاچا یا تایا ناراض ہوئے تے دولے دا ابا کہندا ہے نہیں نہیں میرا بھرا نہیں جائے گا تے بارات نہیں سجے گی، لوکی کی کہن گے کہ انہاں دیاں اتنیاں ناراضگیاں نے، پھر پیر پکڑ دے نے، منتاں کر دے نے۔ اگر علاقے دا کوئی بڑا بندہ ناراض ہو جائے تے کئی دفعہ میل لے جانے پیندے نے، کئی دفعہ منتاں کرنیاں پیندیاں نے، پیری ہاتھ لانے پیندے نے، کسی بڑے بندے نو لے آنا پیندا ہے۔ پر کرم ویکھو دا اسی ساری زندگی دی نافرمانی کر کے انہوں ناراض کر دے ہاں، وہ ہر روز راتی آ کے کہندا ہے رحمتاں دیاں دکاناں کھول کے فرماندا ہے تینوں تے کوئی پیر بھی پھد کے نہیں لے آنا پوے گا، سارے ستے نے، خالی 2 سجدے کر کے معافی مانگ لے، میں ہون بھی تیار ہاں معاف کرن واسطے۔ لیکن سوال اے ہے او معاف کرن واسطے تیار ہے، تو بھی معافی منگن واسطے تیار ہویا کہ نہیں ہویا؟ او عطا کرن واسطے تیار ہے، تو دس صدا کرن واسطے تیار ہویا کہ نہیں ہویا؟ تینوں کدی کسی چودھری اگے ہاتھ نہیں پھیلانا پوے گا، تینوں کدی کسی ملک اگے جا کے رونا نہیں پوے گا، تو بندیاں سامنے ہسیاں کرے گا، جے رب سامنے مسلے تے رون دا مزاج بنا لیں۔ اپنیاں پریشانیاں انہوں دس، وہ فرماندا میں تے کون کہہ کے سارے حل کر دینا۔ تو اسی جس چیز نو سمجھنا ہوندہ ہے وہ سمجھ دے نہیں۔ ماں باپ دے کل اور چیلم اور انہاں دے اسالے ثواب دے جلسیاں تے روٹیاں پکائیاں، فروٹ تقسیم کیتے، پیسے خرچ کیتے، ذرا سوچ کے دس جدوں جوندے سن کوئی سیب دی ڈلی چھل کے آپ بھی انہاں نو کھوائی؟ کیتی جوندیاں قدر نہ ماں پیاں دی، مویاں ڈھونگ رچون دا کی فائدہ؟ کیتی جوندیاں قدر نہ ماں پیاں دی، مویاں ڈھونگ رچون دا کی فائدہ؟ سا ہوندیاں بھکھ نہ پیاس پچھی، پچھو دیگاں چڑھان دا کی فائدہ؟ پہلے کول بہ کے دکھڑا پچھیا نہیں، پچھو رون کرلان دا کی فائدہ؟ صفدر جنہ تے ماں پہ نہ گے راضی، انہاں نو مکے ول جان دا کی فائدہ؟ تو اگر رمضان گزارو تو اس وچ کچھ حاصل کرو،
شب بارات گزارو تو اس وچ کچھ حاصل کرو، اگر محفل وچ آؤ تو کچھ لے کے جاؤ۔ او تینوں دارے وچ لطیفیاں والی محفل وچ 4 دن یاد رہندی ہے تے میرے محمد دے ودھا دے مکھڑے دے ذکر والی محفل تے زندگی پر یاد رہنی چاہیے نا۔ تو رب دے گھر وچ بیٹھ کے جڑیاں لذتاں لیاں نے، پر افسوس اسی نہ سجدے دی لذت لئی، نہ قرآن دی تلاوت دی لذت لئی، نہ محفل دی لذت لئی۔ حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی نے، حضرت ابو دردہ، اور جدوں حضور دے صحابی دا نا آوے نا کہ حضور دا صحابی ہے تے پھر چہرہ انج خوش کر لیا کرو جویں نا گلاب دا پھول کھڑیا ہوندا ہے، تے گلاب دے پھر دی طرح اپنا چہرہ خوش کر کے تے چہرے نو کھلا کے کیا کرو رضی اللہ تعالی، کیونکہ قرآن وچ میرا رب فرماندا ہے جنہاں نو یار پسند کر لوے میں انہاں کولو راضی ہو جانا ہے رضی اللہ تعالی عنہ، میں انہاں تے راضی ہو جانا ہے۔ تے سچ دسو جنہاں تے رب راضی ہے تینوں کیڑیاں موتاں پیاں نے؟ جنہاں تے وہ آپ راضی ہے تے پھر تو انہاں تے راضی ہو جانا، کیونکہ حضور فرماندے نے میں جتنے بھی اپنے لڑ لائے نے نا سب نو ہدایت دا ستارہ بنا دیتا ہے۔ تو خیر حضرت ابو دردہ رضی اللہ تعالی عنہ، آپ دا ایک فرمان میں آپ حضرات دے سامنے رکھنا چاہتا ہیں۔ حضرت ابو دردہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے لوگو عمر لمبی ہو گئی، میں بڑھا ہو گیا، پر 3 چیزاں دی لذت اتنی ہے نا کہ میں اجے بھی دعا کردا ربا عمر لمبی کر دے میں انہاں دی لذت اور لواں۔ لوگاں نے عرض کیتی جو کول بہندے سن عرض کیتی با حضرت وہ کیڑیاں لذتاں نے جیڑیاں پچھلی عمرے بھی تسی لینا چاہندے ہو، کوئی سانو بھی تے دسو نا۔ فرمایا میرے ساتھیو پہلی لذت لذت سجدہ ہے، میں جدوں سر سجدے چ رکھ کے کہنا ہے نا سبحان ربی الاعلی، میرے بھائیو سچ دسو کدی اساں بھی سجدے دی لذت حاصل کرن دی کوشش کیتی؟ کدی اس یقین نال سبحان ربی الاعلی کیا کہ سانو سجدے دی لذت مل جائے؟ اسی تو جلدی جلدی سجدے کر دیں، ساڑھے سجدے نہیں ٹکرا ہوندیاں نے، سانو تو دنیا دے کم پہ نے۔ اگر سجدے دی لذت دا پتہ کرنا ہے تو ذرا ویخ کہ جدا پورا خاندان ذبح ہو گئے ہے اور او دے گلے تے خنجر پیا چل دا ہے مگر سجدے دیاں لذتاں نہیں پیا مکن دیندا۔ کربلا وچ بھی کہہ رہے ہیں سبحان ربی الاعلی۔ اج ساڑھے کو لذتاں ختم ہو گئی۔ قرآن پاک وچ نا ایک جگہ تے میرے رب نے فرمایا، اللہ تعالیٰ فرماندا ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم، او انسان تینوں کس شے نے کریم رب کولو دور کر دیتا ہے؟ اس محفل وچ آن والو تھوڑی دیر واسطے ذرا غور کر لو، وہ کیڑی چیز ہے جدے پیچھے لگ کے اج تہجد دے سجدے ساڈے کولو چھٹ گئے، مسجداں ویران نے، گھراں وچ پہ جا نماز ترس گئے نے کوئی آ کے نماز پڑھے، قرآن الماریاں چ بند پے نے، غلافاں تے دھوڑاں پہ گئیاں نے، گھراں دے ٹی ویاں دی سکریناں صاف نے، قرآن تے گرد جمی ہے۔ کیڑی چیز ہے جس نے تیرے کولو تلاوت دی لذت چھین لئی؟ حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں سجدے دی لذت اتنی آندی۔ تابعین وچ ایک بزرگ نے حضرت ثابت بنانی رحمت اللہ تعالی علیہ، حافظ ابو نعیم لکھ دے نے کہ ثابت بنانی دا جدوں وصال ہویا نا، غسل دتا گیا اور کفن پہنایا گیا، جنازہ پڑھا کے قبرستان وچ آ کے نا قبر وچ رکھیا گیا۔ آپ دے ایک ساتھی کہندے نے کہ میں قبر بند کر رہا سا تے آخری پڑی رکھی تے قبر بند ہو گئی، لیکن چند لمحے گزرے جڑی آخری پڑی رکھی سی نا وہ قبر وچ گر گئی۔ ایک باری قبر بند ہوئی لیکن پھر وہ آخری پڑی قبر وچ گر گئی۔ ویسے تو حکم ہے نا کہ پڑی جس لئے آخری رکھ دیتی ہے پھر چکن دی اجازت نہیں، کیونکہ ہن عالم برزخ شروع ہو گئے۔
اجازت نہیں کہ مکمل قبر بند کر کے تے جیڑی آخری اٹ یا پڑی رکھی او چک لو. کہندے نے کیونکہ وچ گر گئی سی تو میں جلدی نال نا قبر وچ چوک کے تے جدوں میں پڑی چکن لگا تے میں تے حیران ہو گیا قبر بہوں کھلی ہوئی ہے تے ثابت بنانی کھلو کے نماز پہ پڑھ دینے. وہ نماز پہ پڑھ دینے کیونکہ یہ جنہ چکی سی پڑی ہے بھی انہاں دے سنگی سن یہ بھی اللہ والے سن. پڑی چک کے رکھ کے کیا ٹھیک ہے جی پڑھو تسی نمازاں. قبر بند کر دیتی. اپنے گھر نہیں گئے حضرت ثابت بنانی دے گھر آئے. دروازے تے دستک دیتی تے آپ دی بیٹی نے نا دروازے کول آ کے پوچھیا کون تو کیا بیٹی تیرا چاچا ہاں تیرے ابے دا دوست ہاں تے صرف تیرے کولو ایک گل پوچھنی ہے میں نا تیرے ابے نو نا قبر وچ بڑی عجیب حالت وچ ویکھیا پڑی رکھی بند ہو گئی قبر پھر گری تے چکن لگیا تے میں منظر ہی عجیب ویکھیا میں اتنی گل ہی کیتی تے انہیں پوچھیا چاچا کدھرے میرے ابے نو نماز پڑھدا تے نہیں ویکھ لیا قبر وچ کدھرے میرے ابا جی نو نماز پڑھدا تے نہیں ویکھیا تینا کیا پتر میں تے نماز پڑھ دی ویکھیا میں تے آیا سا تیرے کولو پوچھاں با تیرے ابے دا او کیڑا عمل سی کہ قبر کھلی بھی ہو گئی تے نماز پہ پڑھدا قبر وچ مرن تو بعد تے نماز ضروری نہیں شریعت دی پابندیاں نہیں کیونکہ وہ اس دنیا میں شریعت دے قانون دے تے لاگو نہیں قبر وچ تے شریعت دے تے لاگو نہیں وہ تے مر گیا ہے او دار العمل اے دنیا ہے او تے دار الجزا ہے اتھے تے پھر برے کام دی سزا ملے گی تے نیک کام دی جزا ملے گی اتھے تے اے دتا جائے گا یہ زبان تے غیبت سی تے مار کتنی پوے گی یہ زبان تے درود سی تے رحمت دے پھول کتنے قبر وچ آ جان گے اتھے تے دسیا جائے گا نا اگر اولاد نو بہنا دا حق مارنا سکھا کے آیا ہے تے تینو مار کتنی پوے گی جی اپنی بہنا دا حق دے کے آیا تے تیرے تے نام دیاں بارشاں کتنیاں کیتیاں جان گیاں اتھے تے ہوئے گا نا کہ تیرا قدم اگر سینمے وال اٹھیا ہے تینا قدماں نو مارا کتنیاں پہن گیاں تے جے یہی قدم رب دے گھر وال اٹھیا ہے تے ویکھ پھر انہاں قدماں دی قدر کتنی کیتی جائے گی وہ تے دار الجزا ہے نا. اے بیٹا میں تے پوچھن آیا سا تے تینوں کیویں پتہ با تیرا ابا نمازی پڑھ رہا ہوئے گا تے انہاں نے رو کے کیا چاچا جی 40 سال ہو گئے نے میں تہجد دے ویلے نا اپنے ابے نو ایک ہی دعا منگدیاں سنے ہیں میں اپنی ہوش دے 40 سال اپنے ابا جی نال گزارے نے تے جدوں تہجد واسطے اٹھ دے نے نا خالی آپ نہیں اٹھ دے اور سانو بھی اٹھان دے سن کیونکہ پتہ جے قرآن کی کہندہ ہے اللہ فرماندہ ہے وَامُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا اپنے گھر والیاں نو بھی نماز پڑھاؤ تے خود بھی نماز پڑھو. یہ اجازت نہیں با خالی تو آپ ہی مسجد آمیں تے پتر عیاشیاں کردہ پھرے نا اپنے پتر نو بچپن تو دس تیرے قدم پہلی واری اٹھن تے رب دے گھر وال اٹھنے چاہی دے نے تیرا دل جدوں کسے دی آرزو کرے تے یورپ دی گلیاں میں پھرن دی تمنا نہ ہوئے مدینے دی گلیاں میں پھرن دی تمنا ہونی چاہی دیئے. اپنی اولاد نو دس کہ تیری زبان تے گندی گالی نہیں آنی چاہی دی رب دے قرآن دی تلاوت آنی چاہی دی ہے. وَامُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا اپنی اولاد نو نماز پڑھا گھر والیاں نو پڑھا تے خود بھی پڑھ. تو ابا جی سانو بھی اٹھان دے سن تے 40 سال میں تہجد دے ویلے ابے کولو ایک ہی دعا سنی ہے رو کے کہندے سن ربا زندگی دا پتہ نہیں کس موڑ تے مک جائے بس ایک دعا کرنا چاہنا ہے کسی اور نو پاویں قبر وچ نماز دی اجازت دیویں نہ دیویں پر میرا سجدیاں بغیر دل نہیں ہو لگنا میرا نہیں ہو دل لگنا بغیر نماز دے ربا میں نو اتھے اتنی ہمت دے دیویں میں قبر وچ نماز پڑھ سکاں اتھے اتنی گہری ہوندی یہ بندہ بیٹھ سکے میری قبر اتنی کھلی کر دیویں میں کھلو سکاں میں قیام بھی کر سکاں میں رکوع بھی کر سکاں ربا پھر جتنیاں صدیاں قیامت تک باقی نے تو میں نو بس سجدیاں دی توفیق دے کے رکھنی ہے کیونکہ تیرے اگے چکن دے مزے ہی وکھرے نے. یہ ایک سجدہ جسے تو گرا سمجھتا ہے یہ ایک سجدہ
جسے تو گرا سمجھتا ہے ہزار سجدوں سے دیتا ہے آدمی کو نجات در در چکنا مک جائے گا جے رب دے گھر چکن لگ پے اللہ اکبر کبیرہ تو خیر حضرات گرامی اسی چیز نو آپ حضرات دے سامنے رکھنا چاہنا ہے اور آج کیونکہ اپنے بزرگاں دے اصال ثواب واسطے یہ کچھ کر رہے نے اور اس محفل دا انعقاد کیتا ہے اور یہ بھی یاد رکھو کہ میرا مزاج نہیں کہ میں کہاں کہ تسی سبحان اللہ کہو یا داد دیو میرا مزاج نہیں کیونکہ میں سمجھان آنا ہے اور جدوں ٹیچنگ ہو رہی ہوندی ہے نا جدوں سکھایا جا رہا ہوندہ ہے سمجھایا جا رہا ہوندہ ہے ادوں توجہ ہونی چاہیے ہے گفتگو وال ساڑھے ہاں اس سکول دا سسٹم بدل گئے یہ جو ساڑھا اس سکول دا سسٹم ہے نا یہ دینی سکول اتھے کیا جاندہ ہے با مولوی زور بھی بالا لاوے تے مولوی پڑھان دے بجائے سانو نا چسکے دار شیر بھی سناوے تے جے کوئی ایک دو لطیفہ سنا دے وے تے وہ بھی بڑی چنگی گال ہے بچہ سکول چھوڑ کے آؤ تے پہلے دن ہی بچہ آکے آکھے با استاد نو کل آکے ذرا سنیوں کہیں پڑھان دے تے تسی جاؤ تے استاد پورا ٹل لاکے تے پورا زور لاکے پہ پڑھان دا ہوئے تے دو چار گلہ بعد پھر ایک لطیفہ سنا دے وے تے پڑھائی کم ہوئے تے شیر زیادہ سناوے تے تسی آکھو گے چالو پترا اتھے کی پڑھنا ہے اے تینوں نہ بگاڑ دے وے گا اے سنجیدہ نہیں اور میرے بھائی سکول دی پڑھائی واسطے اتنا خیال اور اے دین سکھن واسطے تو خیال ہی نہیں کردہ کہ مولوی سانو اچھے انداز وچ قرآن و حدیث سمجھاوے اتھے تو اپنے چسکے پورے کرن دی فکر وچ آ جانا ہے تو ذرا توجہ دے نال گفتگو سننا لیکن میں دیکھ رہے ہیں کہ ماشاءاللہ بڑی محبت دے نال تسی سبحان اللہ کہن دے ہو صرف ایک بات عرض کرنا چاہنا ہے اگر ہن نیت کر لو با جتنی واری سبحان اللہ کہاں گے نا اس ساری سبحان اللہ دا ثواب نا عطا محمد فوجی دی روح نو پیش کر دیں اے جنہ دے نا لکھے نے انہاں واسطے بلکہ اے بھی نیت کر لو با مصطفیٰ کریم دی ساری امت جنہ واسطے کوئی دعا منگن والا نہیں ہے ثواب انہاں نو بھی دینے ہیں کیونکہ ثواب تو میں نہیں ودانا جی انہیں قبول کر لیا تو وہ انج وداندہ ہے کہ پھر بندے دیاں ہاتھاں مک جاندیاں نہیں وہ پھر بھی وداندہ رہندا ہے بس یہ نیت کر لو کہ ثواب قبر میں جو پہنے صحیح العقیدہ انہاں دی بارگاہ وچ پیش کر دیں توجہ فرمانا اعمال صالحہ نیک عمل اس بات میں بڑی توجہ نال اور حضرت عبداللہ ابن مبارک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے لوگو اگر تسی چاہتے ہو کہ دین دا علم سانو فائدہ دے وے عالم دی تقریر اور استاد دا سبق جو مسجد میں پڑھایا گیا ہے جو عالم دین بیان کر رہا ہے جو مولوی بیان کر رہا ہے اگر وہ سانو فائدہ دے وے تو دے واسطے چند چیزاں ضروری نے فرماندے نے سب تو پہلی چیز یہ وے کہ سوچ کیا تیری نیت ہے علم سکھن دی سب تو پہلی چیز ہے نیت بولو سب تو پہلی چیز ہے نیت یہ نیت ہی نہیں چنگی محدثین نے نا جدو اپنیاں کتاباں حدیث دیاں لکھیاں نے امام بخاری دی بخاری شریف اٹھا لو تے پہلی حدیث ہی لے کے آئے نے انما الاعمال بالنیات یہ اعمال دی جتنی عمارت ہوندی ہے نا اگر ادھی بنیاد نیت والی نہ ہوئے نہ اچھی نیت نہ ہوئے تے پھر کئی منزلان دا فائدہ کوئی نہیں چاہے تو ایک منزل دی بھی اعمال دی عمارت بنا لے یہ نیت والی بنیاد پکی ہے نا تے رب تیرے تے راضی ہو جائے گا سب تو پہلے جدوں محفلہ ہوندیاں نے تو کیا اسی دین سکھن دی نیت کر کے آنے بڑی معذرت نال یار اسی تے جس پچھے 5 نمازاں پڑھتے ہیں نا باہر نکل کے وہ دے گلے شروع کیتے ہوندے نے سب تو مظلوم طبقہ مولوی دا طبقہ اور جیڑا زنانی کو لو کھلے کھاوے وہ بھی مولوی تے رو پانا اپنا فرض سمجھ دے جنہوں گھر بھی زنانی جتیاں مار دی ہوئے نا وہ بھی آ کے مولوی جی آج تسی لیٹ ہو گئے ہو تو مولوی صاحب بھی ہو شریف النفس ہوندے نے نا پوچھن با میں تے ایک باری لیٹ ہویا تو اج مہینے بعد آیا تے مہینہ جڑا لیٹ ہویا ہے کتے سی یعنی علماء نو اساں نے دبا دیتا ہے حالانکہ علماء کو لو دین سکھن واسطے آؤ
علماء کولو نبی دا فرمان سکھن واسطے آؤ، نیت اچھی ہوئے تے فائدے ہزار ہوندے نے۔ بیان کیتا جاندہ ہے کہ پرانے دور دے اندر بنی اسرائیل وچ ایک انتہائی بدکار آدمی جا رہا سی، گناہگار بندہ، گزردیاں وہ ایک بستی چو گزریا تے انہیں ویکھیا با اس بستی دے اندر جو عبادت گزار سی نا، جدے دن رات رب دی بندگی وچ گزردے سن، رات مسلے تے گزر جاندی سی اور دن روزے وچ گزر جاندا سی۔ وہ بیٹھا ہوا ہے ایک جگہ تے سوچدا ہے با میں تے بہوں ہی گناہگار ہاں، تھوڑی دیر دے کول نہ بہ جاواں جنہیں رب نو راضی کیتا ہوا ہے، ہو سکتا ہے ادی اطاعت والا نور میرے تے اثر کرے تے رب مینوں بھی اپنی عبادت دی توفیق دے دے۔ تھوڑی دیر اس نیک بندے کول نہ بیٹھ جانا، یہ اچھی نیت لے کے نہ او آ کے او دے کول بیٹھا۔ میرے آقا فرماندے نے کہ وہ جڑا عابد بیٹھا سی نا، انہیں سوچیا با میں اتنا بڑا عابد اور میرے کولے گناہگار آ کے بیٹھ گئے، ادا پورا دن گناہ وچ گزردا ہے، میرا پورا دن رب دی عبادت وچ گزردا ہے، اے اس بات دا حق ہی نہیں رکھدا کہ میرے کول آ کے بیٹھے، اتنے بڑے عبادت گزار کولے آ کے بیٹھے، بڑے سخت لفظ نال کیا با تو اٹھ جا، میرے کول کیوں بیٹھا ہے، تیرے گناہاں دی نحوست میرے تے پہ جائے۔ وہ روندا روندا اٹھ گیا۔ اس دور دے جو نبی سن انہاں ول وحی آئی، اللہ نے فرمایا جا کے انہاں دو بندیاں نو، ایک عبادت گزار اور دوجا جو گناہگار ہے، انہاں نو جا کے میرا پیغام دے دیو کہ اپنے اعمال نویں سروں تو شروع کرو۔ گناہگار دی اچھی نیت دی وجہ تو میں او دے پچھلے سارے گناہ معاف کر دیتے ہیں، اور عبادت گزار دے تکبر دی نیت دی وجہ تو ادھے سارے سجدے رد کر دیتے نے۔ ہن ادیاں نیکیاں والا صفحہ خالی ہو گیا ہے، ادیاں بدیاں والا صفحہ خالی ہو گیا ہے، ہن نویں سرے تو عمل کرو۔ ہن اس گناہگار نو کہے ہن سجدہ کر، پچھلی کوئی برائی نہیں، آئندہ رب تیری اطاعت ہی لکھے گا اور تیری فرما برداری ہی لکھے گا۔ تو اچھی نیت کہ اسی کس نیت نال رب دے گھر وچ آیا، کیا رب واسطے آیا؟ میں دعوت فکر دے رہے ہیں، میرے جملے تے غور کرنا، میرے جملے تے نہ غور کرنا۔ بچہ اگر کوئی بات کردا ہے یا بچہ کوئی بولدا ہے، یا کیونکہ بچے نے نا بچپن دا ایک حسن ہوندا ہے اور بچے بات کرتے رہندے نے، مسئلہ ادوں خراب ہوندا ہے جدوں بڑے بچیاں ول توجہ کردے نے، اور کئی کہندے نے جی دیکھو اسی چپ کر کے بیٹھے ہیں، بچہ تے شور پاندا ہے تے بچیاں نو مسجد آنا نہیں چاہیدا، چپ کر کے بہنا صحابہ دی سنت ہے تے بچہ چپ کر کے نہیں بہندا۔ میں کہیا بچہ ہویا نا حدیثاں پڑھ لے، چپ کر کے بہنا صحابہ دی سنت ہے تے کدی کدی کھیل لینا حسنین دی سنت ہے۔ بچیاں نو کھیلن دیو مسجد وچ، اگر او مسجد اس واسطے آندے نا میں تھوڑی ہسی مذاق بھی کر لئیے، کرن دیو، رب دے گھر وچ کھیل کے جدوں بڑے ہون گے انہاں نو باہر سکون نہیں ملے گا، رب دے گھر وچ ہی سکون ملے گا۔ تو اگر کوئی بات کردا ہے تو توجہ ادھر نہ کیتی کرو، توجہ میں جی اتنے دور تو آیا اپنی بات تواڈے واسطے پہنچان واسطے، تو توجہ فرمانا حضرات گرامی، نیت کیڑی لے کے آئے؟ کیا رب دا دین سکھن دی نیت نہ لایا، یا جنہاں نے یہ محفل منائی ہے انہاں نو راضی کرنا ہے؟ میں دعوت فکر دینا، ایتھے جتنے لوگ بیٹھے نے نا تقریباً اسی علاقے دے نے۔ ڈاکٹر مزمل صاحب اپنے ایک دوست نو لے کے ماڑی تو آئے نے، ہو سکتا ہے کچھ دوست احباب ارد گرد چکاں تو آئے ہون، لیکن زیادہ تعداد اسی گران دی ہوئے گی۔ تو میں دعوت فکر دینا ہے کہ محفل کران والیاں دی دعوت تساں نے سنی، با لنگر بھی ملے گا، تے تسی انہاں دی دعوت تے آ گئے، تے جیڑا ہون تک ساری زندگی تانوں ماں دے ڈیڈ وچ بھی لنگر پہنچاندا رہیا تے پیدا ہوئے تسی تے روٹی نہیں سی کھا سکدے، انہیں دودھ والا لنگر تیری ماں دی چھاتی وچ بھی رکھیا ہے، انہیں تیری اکھاں وچ نور دا لنگر رکھیا ہے، تیری زبان وچ بولن دا لنگر رکھیا ہے، تیرے کناں نو سنن دا لنگر دیتا ہے، تیرے قدماں نو چلن دا لنگر دیتا ہے، تیرے ہتھاں نو پکڑن دا لنگر دیتا ہے، اور جیڑا تیرے وجود نو خون دا لنگر پیا دیندا ہے اور تیرے دل نو پمپ کرن دی
طاقت پیا دیندا ہے وہ 5 واری روز بلاندا ہے ہن دس او دے واسطے مسجد کیوں نہیں آندا تیرا کرم جو شائزی وقار ہو جائے گدائے خاک نشیں تاجدار ہو جائے کرشمے اس کی کریمی کے دیکھنے ہو اگر تو گنہگار ذرا شرمسار ہو جائے تو اپنے اللہ دی رضا حاصل کرن واسطے مسجد آیا کرو دین سکھن واسطے آیا کرو حضور دی حدیث دا نور لین واسطے آیا کرو تو آپ فرماندے نے سب تو پہلی چیز ہے نیتاں درست کر لو ساڑیاں نیتاں درست مولوی صاحب نے نا جمعے دی نماز واسطے خطبہ دیتا پھر نماز دا جدوں وقت آیا تو نماز تو پہلے ہی نا پچھو 10 بندے بول پہ جی بارش دی دعا کرے ہو بارش دی دعا کرے ہو مولوی صاحب نے چپ کر کے نماز پڑھائی نماز پڑھا کے نا تے دعا تو پہلے کہندے نے با لوگو مینوں نا ایک تھیلی ملی ہے جدے وچ نا کچھ پیسے نے ایک تھیلی ملی ہے جدے کچھ 1000 روپے موجود نے جدی ہوئے تے نشانی دے کے تے پیسے 10 کے میرے کو لے لوے اجے دعا شروع نہیں سی ہوئی تے پیچھو 4 بندے اٹھ پے کوئی کہندا سی میری ہے کوئی کہندا سی میری ہے کوئی کہندا سی اے رنگے بجس دا دا لگ گیا کوئی کہندا سی جی اے رنگے کوئی کہندا سی اتنے پیسے تے انہاں دی گل سن کے نا تے مولوی صاحب نے ہس کے کہا کسے دی بھی نہیں میں گھروں چلیا سا تے زنانی دتی سی با اے شیاں لے کے آنیاں نے ایک گل تے میں تاں کیتی ہے میں ویکھنا چاہندا سا بارش ہوندی کیوں نہیں پئی نیتاں جے نہیں صحیح یار نیت درست کر لو وہ بڑا کرم کر دے گا فرماندے نے دوسری چیز نیت درست کرن تو بعد جو ہے سننا نیت ہے مگر سنیا نہیں تے کی فائدہ حضور غوث اعظم فرماندے نے اول تے سن دے ہی نہیں تسی حضرت عبداللہ ابن مبارک فرماندے نے نیت تو بعد جو دوسری چیز ہے وہ سننا سنو گے تو کوئی چیز سمجھ آئے گی نا سمجھنا ہے تیسرا سٹیپ فرماندے نے پہلی چیز ہے نیت دوسری چیز ہے سننا اگر سنو گے نہیں تو سمجھو گے کی ہن کوئی سوچ رہا ہوئے گا میں اتنی دیر تو بہ کے محفل پہ سننا کوئی آکے گا میں تے ہر سال میلاد کرانا ایک جگہ تے میں سمجھان واسطے ہی بات کی تھی تو ایک دوست کہنے لگے کہ مولانا میں 20 سال تو میلاد پیا کرانا ہے تے پوری رات میرے گھر محفل ہوندی ہے تے ساؤنڈ بھی لگے ہوندے نے تے تقریراں بھی ہوندیاں نے تے نعتاں بھی ہوندیاں نے تے وہ 20 سال تو کیا میں سن نہیں رہا اور تسی کہندے ہو کہ غوث اعظم بھی فرماندے نے اول تے تسی سندے نہیں اور عبداللہ ابن مبارک کہہ رہے ہیں کہ پہلی چیز نیت ہے دوسری چیز سننا ہے تو میں 20 سالہ تو کی پیا کرنا ہے پوری رات پورا پنڈ بہ کے اسی محفل سننے ہاں صبح تک کان سن کے درد کرن لگ پہندے نے اور تسی کہندے ہو جی سن دے نہیں میں کہا میرے بھائی غصہ نہ کر میری بات ذرا تسلی نال سن لے تو کیا کہ میں 20 سالہ تو میلاد پیا سننا ہے ہن 20 سالہ دے میلاد وچ ہر سال جدوں میلاد ہویا قرآن بھی پڑھیا گیا نعتاں بھی ہویاں حضور دی سیرت حضور دا کردار حضور دا انداز زندگی بیان کیتا گیا کہنے لگا جی ظاہر حضور دی محفل ہوے گی یہ ساریاں گلاں تے ہون گیاں میں کہیا ہن دل تے ہاتھ رکھ کے سچ سچ دسی 20 سالاں دا میلاد سن کے یہ دھی دے سر تے دوپٹہ نہیں تے میں نے سمجھا سندا کی رہے ہیں کیا تو 20 سالاں دے میلاد وچ ایک واری بھی فاطمہ دی چادر تطہیر دی گل نہیں سنی کیا تو ایک واری بھی سید عائشہ صدیقہ دے پردے دیاں باتاں نہیں سنیاں
کیا تو 20 سالاں دے میلاد وچ ایک باری بھی حضرت خدیجۃ الکبریٰ دا کردار نہیں سنیا؟ کیا ازواج امہات المومنین ازواج رسول اللہ دا کیا تو ذکر نہیں سنیا؟ کیا تو کربلا وچ اپنے بھائی دا ساتھ دیندی سیدہ زینب دا ذکر نہیں سنیا؟ کیا تو حضرت پیر پٹھان دی والدہ دا واقعہ نہیں سنیا؟ کیا تو فرید الدین دیاں ماں دیاں گلاں نہیں سنیاں؟ کیا تو یہ بات نہیں سنی کہ خادم رضوی بھی کہندا سی مینوں محمد تو قربان ہون دا سبق مینوں میری ماں نے سکھایا ہویا ہے؟ تو کیا تو ایسی ماواں دیاں باتاں نہیں سنیاں؟ تو حضرات گرامی پھر سنیا کی؟ اگر میلاد سن کے بھی زبان تے سچ نہیں پہ آوندا تے پھر مینوں دسو نہ سنیا کی ہے؟ کیا 20 سالاں تو ایک باری بھی ابو بکر دی صداقت دی بات نہیں سنی؟ کیا تو او اسی او کرامت تے دس دے ہاں کہ چور نو ولی بنایا گیا؟ اسی او کرامت تے دس دے ہاں کہ جبہ چور نو غوث اعظم دے کے ولی بنایا؟ اے بھی تے دسو نا اوہی عبد القادر جیلانی اجے بچے نے دین پڑھن جا رہے نے تے ڈاکواں نے لٹ لیا قافلے نو تے ایک ڈاکو انہاں کول آ کے کہندا ہے تیرے کول کیے؟ اس کے کہندے نے 40 درہم نے۔ انہیں سامان ویکھیا تے کوئی نہیں کہندا جھوٹ بول دے۔ اس کے آکھیا جس ماں نے دودھ پلایا انہیں جھوٹ بولن دا سبق نہیں دیتا۔ پکڑ کے اپنے سردار کو لے گیا، یہ بچہ جھوٹ پیا بولدا ہے، کہندا پیسے نے پر دے کول نکلے نہیں۔ تو سردار نے پوچھیا با بچہ تیرے کول پیسے کتھے نے؟ آکھیا کپڑے دے اندر سیتے ہوئے نے۔ تو جدوں کپڑا کھولیا گیا 40 درہم نکل آئے یا دینار نکل آئے تے وہ ڈاکواں دا سردار حیران ہو کے کہن لگا پتر جے چھپے ہوئے سن انہیں پوچھیا سی تے تو کہہ دینا سی نا میرے کول کچھ نہیں؟ آکھیا کہہ دیندا پر ماں نال وعدہ کیتا سی جھوٹ نہیں بولنا۔ اسی نا جب اپنی اولاد نو خود جھوٹا بنانے ہیں۔ دروازے تے کوئی آیا نا تے پیو پہلے ہی کہہ دیندا ہے فلانا ہویا تے آکھی ابا گھر کوئی نہیں۔ یہ جھوٹا نہیں بنا رہا تے کی بنا رہے ہیں؟ انہاں نو سچ دی تعلیم دے، جھوٹ دا فن نہ سکھا، کیونکہ جھوٹ دا فن تباہ کر دے گا۔ حضور فرماندے نے جھوٹ تباہ کر دیندا ہے، سچ نجات عطا کر دیندا ہے، لیکن اساں نے تعلیم کدی دتی نہیں۔ تو میرے بھائیو اسی چیز نو سامنے رکھ کے نا آج تساں نے توجہ نال سننا، میں زیادہ لمبا خطاب نہیں کراں گا کہ صرف جو بات سمجھانا چاہتا سا، یہ پوری جو بنیاد میں کیتی ہے نا تیار تواڈے واسطے کہ اپنے اعمال درست کر لو۔ جدوں نیت اچھی ہوے گی، سن لو گے اور عمل کرو گے نا تو اچھا عمل کل بڑے کم آ جائے گا۔ اچھا عمل کل بڑے، اور پتہ جے جیڑا عمل اچھا کردا ہے او دے بارے میرے رب نے کی فرمایا؟ آؤ ذرا میں قرآن پاک دی کچھ آیات پہلے تواڈے سامنے رکھدا ہوں۔ کریم مالک نے فرمایا ان الذین آمنوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أُولَئِكَ هُمْ خَيْرُ الْبَرِيَّةِ۔ اللہ فرماندا ہے جیڑا ایمان لے آوے تے اچھے کم کرے، رب فرماندا ہے ساری مخلوق وچوں او چنگا ہے، ساری مخلوق وچوں او چنگا ہے جیڑا ایمان بھی لے آوے تے کم بھی چنگا کرے، ایماندار بھی ہووے تے عمل صالح بھی کرے۔ پھر فرمایا میرے رب نے ان الذین آمنوا وعملوا الصالحات، جو ایمان بھی لے آئے اعمال صالحہ بھی کرے، سچ بھی بولے، اکھاں نو حیا دے پردے بھی لائے، جھوٹ کو لو بچے، غیبت کو لو بچے، چوری کو لو بچے، کسے دا حق نہ کھاوے، زنا کو لو بچے، ہر برائی کو لو بچے، ہر نیک کام کرے، لہم اجر غیر ممنون۔ اللہ فرماندا ہے اسی انہوں جڑا اجر دیاں گے نا بے انتہا دیاں گے، وہ گنتی والا ثواب نہیں ملے گا، بغیر حساب دے عطا کران گے۔ تیسری جگہ تے میرے رب نے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات
او جو ایمان لے آئے جنہاں نے اعمال صالحہ کیتے وآمنوا بما نزل علی محمد، اور اس تے بھی ایمان لے آیا جڑا اساں نے اپنے محبوب محمد تے اتاریا ہے۔ ایمان لے کے آئے اللہ تے، ایمان لے کے آئے رسول تے، ایمان لے کے آئے قرآن تے، پھر اعمال صالحہ بھی کیتے۔ اللہ فرماندا ہے قرآن تے ایمان کیوں لے آنا ہے؟ وَهُوَ الْحَقُّ مِن رَبِّهِمْ، کیونکہ یہی تے تواڈے رب والو حق ہے۔ ہر کلام وچ جھوٹ ہو سکتا ہے، ہر کلام وچ غلطی ہو سکتی ہے، پر جیڑا یار لے کے آیا ہے، جیڑا ایدی زبان تے آیا ہے، لا رطب ولا یابس الا فی کتاب مبین۔ اللہ فرماندا ہے ہر مسئلے دا حل دے وچ، ہر سوال دا جواب دے وچے، ایدی شان ذالک الکتاب لا ریب فیہ، ایدے اندر کوئی غلطی نہیں، ایدے اندر کوئی کمی نہیں، ایدے اندر کوئی عیب نہیں، ایدے اندر کوئی نقص نہیں، کیونکہ رب دا کلام ہے، یار نے تواڈے تک پہنچایا ہے تے کلام اس دے وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا، رب تو بڑھ کے کدی گل سچی ہو سکتی، کدا قول سچا ہو سکتا ہے؟ اللہ اکبر۔ جو ایمان لے آئے اعمال صالحہ کرے اور پھر قرآن تے ایمان لے آئے، اللہ فرماندا ہے کفر عنہم سیئاتہم، پہلا انعام یہ دیاں گے وہ دی برائیاں ختم کر دیاں گے، وہ دے گناہ ختم کر دیاں گے، وہ دیاں خطامہ مٹا دیاں گے، وَأَصْلَحَ بَالَهُمْ، اللہ فرماندا ہے وہ دی حالت دی اصلاح بھی کر دیاں گے، وہ دی حالت دی اصلاح بھی کر دیاں گے۔ تو جو اعمال ہوندے نے نا نیک عمل، ایک اور مقام تے فرمایا، اللہ فرماندا ہے من عمل صالحا من ذکر او انثی، کوئی ہوئے عمل اچھا کرے، پاویں مرد ہوئے تے پاویں عورت ہوئے، کوئی قید نہیں، کسے خاندان دا ذکر نہیں کیتا با کوئی پیران دے خاندان دا ہوئے تے اوہی نہ، فرمایا کوئی ہوئے، پیر ہوئے یا مرید ہوئے، امام ہوئے یا مقتدی ہوئے، اچھی برادری دا ہوئے یا جو ذات پات دیاں لوگاں نے تقسیمہ کیتیاں نے، او پاویں سونے رنگ والا ہوئے پاویں کالے رنگ والا بلال ہوئے، پر عمل سونا ہونا چاہیے۔ رب تیرے چمڑے دا رنگ نہیں ویکھدا، او دل دی حالت ویکھدا ہے۔ تیرا نہ عمل چنگا ہوئے، کوئی ہوئے پاویں مرد تے پاویں عورت ہے، اگے اللہ نے ایک شرط رکھی، فرمایا عمل چنگا ہوئے پاویں مرد پاویں عورت، نہ خاندان دی قید، نہ برادری دی قید، نہ کوئی دولت دا مطالبہ با اتنا بینک بیلنس ہوئے تے پھر اس گروہ بھی شامل ہوئے گا۔ فرمایا شرط صرف ایک ہوئے، وَهُوَ مُؤْمِنٌ، او ہوئے مومن، او دے دل وچوں نا ایمان دے نور دیاں کرنا پہیاں پھٹ دیاں ہون، او دے دل تے راج میرے سونے محمد دا ہونا چاہیدہ ہے، ہووے مومن۔ فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً، اللہ فرماندا ہے اسی انہوں مرن تو بعد بھی پاکیزہ زندگی دے دینے ہیں، اسی انہوں بڑی ستھری زندگی دینے ہیں، بڑی پاکیزہ زندگی دینے ہیں۔ تو اعمال، اور دیکھو جتھے توسل دی بات ہوندی ہے نا وسیلے دی، اتھے قرآن و حدیث اور علماء دیاں کتاباں پڑھ کے دیکھو، وسیلہ جتھے اور چیزاں دا ہے اتھے اپنے عمل دا وسیلہ بھی پیش کیتا جا سکتا ہے، پر کوئی عمل اس قابل ہوئے جیڑا او دی رضا واسطے کیتا ہو۔ آؤ تانوں میں اپنی آقا دی حدیث سناواں، محفل لگی ہے سرکار دی، میرے بھائیو نا اور ذرا اس منظر نو دیکھنا، جس محفل وچ حضور گفتگو کر رہے ہیں نا، وہ دے کوئی یہ نہیں بیٹھا وہ میں چودھریاں تے میں ملکہ میں راجہ ہیں، وہ دے او بیٹھا ہے جنہوں صدیق اکبر کیا جاتا ہے،
وہ بیٹھے جنہوں فاروق اعظم کیا جاندہ ہے، عثمان غنی کیا جاندہ ہے، علی شیر خدا کیا جاندہ ہے، تاجدار حالتا کیا جاندہ ہے، کدرے سلمان بیٹھے نے، کدرے بلال بیٹھے نے، کدرے ابو دردہ بیٹھے نے، کدرے ابو ذر بیٹھے نے، کدرے ابو عبیدہ بن جرہ بیٹھے نے۔ منظر ہی بڑا عجیب ہے، جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، امام بخاری حدیث لے کے آئے نے، تساں بڑی توجہ نال سننی ہے۔ حضور نے فرمایا اپنے صحابہ نو، حضور سنا رہے نے ایک واقعہ، بخاری دی حدیث ہے۔ حضور فرماندے نے بنی اسرائیل پہلے زمانیاں وچ نا 3 بندے اکٹھے سفر پہ کرتے سن، 3 بندے اکٹھے سفر پہ کرتے سن۔ اچانک سفر کردیاں کردیاں طوفان بھی آ گیا، بارش بھی آ گئی، آندھی بھی بڑی زوران دی، جھکڑ بھی بڑا سخت تے میہ بھی بڑا سخت۔ انہاں کول کوئی ایسی جگہ بھی نہیں سی چھپن واسطے، انہاں نے نا رستے تو ہٹ کے دیکھیا ایک پہاڑ دے دامن وچ غار سی، تے اس بارش اور آندھی کولو بچن واسطے دوڑ کے اس غار وچ آ گئے۔ بارش بہت سخت تے آندھی بھی بہت سخت تے، پہاڑ دے ہوتے کوئی بڑا پتھر پیا سی۔ بارش نے جدوں اس نو تھوڑے جی زور دیتا نا پانی نے، تے پھر آندھی بھی سی تے وہ پتھر اوپر تو گریا، اور اس طرح گریا کہ غار دے دروازے اگے آ کے رک گیا، نہ پراں رڑیا کچھ، بس غار اگے آ کے رک گیا، دروازہ بند، منہ بند ہو گیا۔ تے جیڑا راہ سی لوگاں دا لنگن دا وہ ذرا دور سی، اس پاسے تے پتہ نہیں کوئی کدوں آئے گا، کی بنے گا، تنہ زور لا لا کے تھک گئے ہو تے ہلدا بھی نہیں، اتنا بڑا پتھر ہے۔ ایک کہندا ہے بہ جاؤ، ساڈی ہن نا موت دا وقت آ گیا ہے، ادھر تے ساڈی کسے فریاد بھی نہیں سننی، کسے نو کی پتا کہ غار وچ کون ہے تے پتھر آیا ہے، تے یہ رستے تو بھی اسی ہٹ کے آئے ہیں، موت دا انتظار کردے ہیں بہ کے۔ جدوں تینے بہ گئے نا تے ایک نے آکھیا بھائی انتظار کیوں کریے موت دا، اپنے نا گریبانہ بھی جھانکو تے ذرا اپنی زندگی ویکھو، جیڑی کوئی تواڈے پلے اے جی نیکی ہے نا جیڑی صرف خودی رضا واسطے کیتی ہے، جدے وچ نہ دکھلاوا نہ ہوئے، جدے وچ ریاکاری نہ ہوئے، جیڑی نیکی صرف رب دی رضا واسطے کیتی ہوئے، ذرا او نیکی اپنے اللہ دی بارگاہ وچ عرض کر کے کہنے ہیں مالک جے اے تیری رضا واسطے کیتا کام تنوں پسندے تے اج سانوں اس نیکی دے صدقے بچا تے صحیح۔ تنہ دی اکھاں وچ چمک پیدا ہوئی۔ حضور فرماندے نے انہاں وچوں ایک بہ گیا اور کہن لگا اے اللہ، کیونکہ نا ساڈے بندیاں دا مزاج بڑا عجیب جے، سانوں پتہ جے خدا کدوں یاد آندا ہے، جدوں غرض دے مارے ہوئیے یا مرض دے مارے ہوئیے یا درد دے مارے ہوئیے، سانوں سکھاں وچ تے نہیں نا رب یاد آندا۔ اور پتہ جے قرآن پاک وچ میرا رب فرماندا ہے میں جدوں بندے تے انعام کردا ہے نا، انہوں کچھ دینا ہے تے اودے تے کوئی احسان کردا ہے تے وہ میرے کولوں ہی دور ہو جاندا ہے۔ جدوں پیسہ باہر دا آ جائے نا تے پتر یورپ ہوے یا کسی جگہ تے پیسہ کما کے بھیجے تے پھر اسے پتر دی شادی تے بندہ یہ نہیں کہندا با میلاد کرا لئیے، کہندا فلاں کنجر نہ بلا لئیے۔ پھر وہ پیسہ زیادہ آوے تے پھر کہندا با گھوڑیاں تے براتاں جاندیاں نے تے عام گڈیاں تے جاندیاں نے، میں لیموزین نہ منگا لواں۔ پھر وہ کہندا جی وہ گھوڑے نچن والے بلا لینے ہیں، فلاں علاقے وچ نچن والیاں عورتاں نے وہ بلا لینے ہیں، 10 دن ڈھولک۔ اللہ فرماندا ہے انعام میں کردا تے راضی دنیا نو پیا کردا ہوندا، وہ میرے کو دور ہو جاندا ہے۔ تیرا فرماندا ہے جدوں میں تھوڑی جی رسی چھکدا نا، جدوں میں تھوڑی جی پکڑ کردا ہے تے پھر لمبی لمبی دعاواں شروع کر دیندا ہے، پھر سجدے تے سجدہ، پھر وہ تسبیح فٹ لمبی پدی ہوندی ہے، اے اللہ کرم کر دے، اے مسئلہ حل کر دے۔
وہ بندیا جدوں انہیں دتا سی تو خوشی وچ انہوں یاد رکھدا اج دکھ نہ آن دیندا، تو راحت وچ انہوں یاد رکھدا اج مصیبت نہ آن دیندا، پر بندہ جدوں اوکھا ہوئے نا تو پھر توجہ کردا ہے۔ اور کسی بندے نے ایک بات کیتی ہے، وہ کہندا ہے کہ انسان گناہ انج کردا ہے جویں او ویکھدا ہی نہیں۔ بندہ گناہ کردا ہے اے سوچ کے بار رب نہیں ویکھدا، پر جدوں معافی منگے تے انج معاف کر دیندا ہے جویں اس ویکھی ہی کچھ نہیں، حالانکہ وہ علیم بذات الصدور ہے۔ وہ ایک باری بھی نہیں کہندا تو میرے سامنے گناہ کیتے نے، وہ فرماندا بندیا معافی مانگ میں معاف کر دیاں گا۔ تو ایک بندے نے کیا، اور بڑی توجہ نال گل سننا، انہیں کیا اے اللہ تو جاننا ہے نا کہ میں تیری رضا واسطے اپنے ماں باپ دی خدمت ہی بڑی کیتی ہے، میں تیری رضا واسطے نا اپنے ماں باپ نال پیار ہی بڑا کیتا ہے، کیونکہ تیرے نبیاں دی زبان تو سنے ہیں ماں باپ راضی ہوئے تے رب راضی ہوئے، تیرے نبیاں نے دسیا رب اس تے راضی ہے جیڑا ماں باپ نو راضی کردہ ہے انہاں دی خدمت کردہ ہے۔ تو اے اللہ میں تیری رضا واسطے ماں باپ نال اتنا پیار کیتا ہے کہ جب تک انہاں نو نہیں سا کھلاندا اس وقت تک آپ نہیں سا کھاندا۔ میریاں بکریاں ہوندیاں سن، میں بکریاں جنگل جا کے چراندا سا، واپس لیا کے دودھ نکال کے تے پہلے ماں پیو نو پلاندا سا تے پھر اپنے بچیاں نو دیندا سا۔ اے اللہ ایک دن میں بکریاں لے کے گیا تے میں نو واپسی تے دیر ہو گئی، اور تو جاننا ہے میں آیا تے ماں پیو سو چکے سن، میں جلدی نال بکریاں دا دودھ نکال لیا، پیالہ بھر کے تے ماں باپ دے کمرے چ آیا، وہ ستے سن، میں سوچیا بڈھا بندہ ستا ہوئے جگائیے تے وقت اکھ نہیں لگدی، تے جگاندا بھی نہیں تے خود جا کے سوندا بھی نہیں، بھوک لگی ہوئے گی، پاسا مارن گے نا تے میں نو ویکھن گے تے اٹھن گے تے میں دودھ پلا دیاں گا۔ سونیا ربا میں دودھ دا پیالہ پکڑ کے انہاں دے کول کھڑا ہو گیا، میرے بچے روندے رہے بس سانو پلا دے، میں آکھیا نہیں جب تک بڈھی بڈھا نہیں پیندے میں تانوں نہیں دینا، صرف تیری رضا واسطے۔ میں خود بھکھا رہیا پر انہاں دے جاگن دا انتظار کردا رہیا، جگایا اس وجہ تو نہیں کہ نیند خراب نہ ہو گئے، اور دودھ رکھ کے ستا اس وجہ تو نہیں، پہلے خود نہیں پیتا، بچیاں نو نہیں پلایا کہ کدرے بے ادب نہ ہو جاواں، ماں باپ اٹھے پہلے انہاں نو پلایا، پھر میں اپنے بچیاں نو پلایا، پھر خود پیتا۔ اس کیتا صرف تیری رضا واسطے سی۔ ربا جے میرا یہ عمل تینوں پسند ہے تے سانو اتھوں کڈ، سانو اس غار تو نجات دے۔ حضور فرماندے نے وہ دعا کردہ گیا نا تے پتھر تھوڑا جیا پیچھے ہو گیا، یہ بخاری دی حدیث ہے، دعا کردہ گیا تے پتھر تھوڑا جیا پیچھے ہو گیا۔ جدوں اودی دعا تے پتھر پیچھے ہویا تے دوجیاں نو ہور امید لگ پئی، ہن دوجا بندہ اگے ہویا، انہیں آسمان وال ہاتھ بلند کیتے، اکھاں وچ آنسو نے تے رو کے کہندا ہے ربا تو جاننا ہے، علیم بذات الصدور ہے۔ میرے چچا دی ایک بیٹی سی، میں اودے تے عاشق ہی بڑا سی، میں کئی واری اس نو نا دولت دا چانسا دے کے گناہ وال بلایا لیکن وہ میرے قریب نہیں آئی، پھر وقت آیا قید پہ گیا، اودے گھر غربت ہو گئی، اودے بچے بھکھے سن، خاوند دا فوت ہو چکا سی، وہ میرے کو لائی کہندی ہے رب نے تینوں اتنا دیتا ہے تے میرے بچے کئی دنوں دے بھکھے نے، کچھ مینوں دے دے میں بچیاں نو کھلا دیاں، تے میری وہ پرانی شیطانیت جاگ پئی، میں کہیا تو مینوں راضی کر دے تے تینوں میں پیسے دے دیاں گا، میں گناہ وال بلایا۔ تینوں پتہ ہے با کئی واری ماں باپ نا اولاد پچھے اتھے چکدے نے جتھے چکنا نہیں چاہتے، اتھے سر جھکاندے نے جتھے جھکانا نہیں چاہتے، انہاں کولوں منگدے نے جتھے منگنا نہیں چاہتے، لیکن اولاد واسطے ماں باپ بڑے مشکل فیصلے کردے نے۔ جدوں انہوں بچیاں دی بھوک دا خیال آیا نا با کدرے بھوکے مر نہ جان، انہیں کہا ٹھیک ہے میں تیری خواہش پوری کر دی ہوں۔ میں گناہ دے بالکل قریب پہنچ گیا، میں دیکھیا وہ دے جسم تے کپ کپی تاری سی، میں انہوں کہا میں تیرے نال زبردستی نہیں کر رہا، تینوں میں پیسے دینے نے تو خود راضی ہوئی ہیں۔ انہیں رو کے کہا ظالمہ راضی تے ہوئیاں صرف اس واسطے کہ بچے بھوکے نے،
ورنہ مینوں رب کولوں ڈر بڑا لگدا ہے. میں کدی وہ نافرمانی کیتی نہیں, میں کدی گناہ کیتا نہیں, میں کدی برائی کیتی نہیں, اولاد تے ہتھوں مجبور ہاں, اور توں وی اودے کولوں ڈر جدے کولوں میں ڈردی ہاں. اے ظلم نہ کر, اے زیادتی نہ کر. اے اللہ جدوں انہیں بات کیتی میرا دل بھی تیرے کولوں ڈر گیا. میں گناہ دے قریب جا کے واپس پلٹ آیا. میں انہوں کیا پیسے چک جا اپنے بچیاں نو کھلا, میں آئندہ گناہ نہیں کراں گا. اے اللہ او گناہ بند کمرے چ میں صرف تیرے کولوں ڈر کے چھوڑیا سی, میں تیری رضا واسطے چھوڑیا سی, میں تینوں راضی کرنے واسطے چھوڑیا سی. اور اگر تو واقعی میری اس نیکی تے راضی ہے تے سانو ایتھوں کڈ, سانو نجات دے, کوئی رستہ نکلن دا دے دے. حضور فرماندے نے وہ آمین کردہ گیا نا تے پتھر تھوڑا جا اور پیچھے ہو گئے. روشنیاں پہ آندیاں نے پر یہ نکل نہیں سکتے. ہن تیسرا بولیا, انہیں عرض کیتی سونے یا ربا میرے پلے بھی ایک ایسی نیکی ہے جو صرف میں تیری رضا واسطے کی تھی, اور ذرا سننا او دی نیکی کی سی. اے اللہ میں اپنے گھر کوئی مزدور لگائے کم واسطے, وہ کم کردے رہے, مزدوری کردے رہے. جدوں مزدوری دین دا ٹائم آیا تو انہاں مزدوراں وچوں ایک مزدور چلا گیا, کچھ بات ہو گئی, ناراض ہو کے چلا گیا, باقی سارے مزدوری لے گئے. ایک اودی مزدوری میرے کول رہ گئی جیڑا چلا گیا سی. اے اللہ تیری رضا واسطے نہ اس مزدور دی مزدوری دے نال میں نے زمین وچ کوئی چیز بو دیتی, زمین وچ میں نے کوئی چیز بو دیتی. جدوں فصل بڑی ہوئی میں کٹی تو جدوں پیسے ہوئے تو دے وچوں میں بکریاں لیاں, بکریاں وچ برکت تو عطا فرمائی. پھر میں اونٹ لے لے, گاواں لے لیاں, تو اتنی برکت دیندا گیا, اتنی برکت عطا فرمائی کہ او ریوڑ بڑا ہو گیا. اونٹ, بکریاں, گاواں میرے کلے کولو جنوں سامیاں نہ گئیاں, میں وچوں کچھ ویچ کے تے ایک بہت بڑی وادی خریدی, کچھ غلام خریدے. پھر میں او بکریاں تے غلام اس وادی پہنچائے. کئی سال بیت گئے, بڑا عرصہ بیت گیا. وہ جڑا مزدور مزدوری لے بغیر چلا گیا سی نا, وہ ایک دن میرے کول آیا, کہن لگا یاد ہوئے میں وہ بڑا عرصہ پہلے تیری مزدوری کیتی سی, ادوں میں ناراض ہو گیا سا, اج مینوں نا لوڑ بڑی پہ گئی ہے, اگر تینوں یاد ہے تے میری وہ مزدوری دے پیسے دے دے, چلو کچھ نہ کچھ میرا ہو جائے گا. اے اللہ جدوں اس نے مزدوری منگی نا تو میں انہوں آکھیا ہے وادی وچ ویکھدا پیا ہے ریوڑ سارا اونٹاں دا تے بکریاں دا تے گاواں دا تے جو نوکر نے جو غلام کم پہ کردے نے انہیں آکھیا ویکھدا پیا ہے. میں کہیا یہ سارا تیری مزدوری ہے, یہ سارا تیری مزدوری ہے. حضور فرماندے نے وہ کہندا ہے ربا میں جدوں ایک گل کیتی نا تے وہ کہندا ہے مزدوری دینی ہے تے دے, مذاق تے نہ کر. وہ میری تھوڑے جی پیسے مزدوری سی, یہ تے لکھاں کروڑاں دا ریوڑے. تو میں رو کے کیا میرے بھائی یہ تیرے پیسیاں وچ رب نے برکت عطا فرمائی سی, میرا نہیں, یہ تیرے پیسیاں وچ رب نے اتنا کرم کیتا ہے. اے اللہ میں چاہندا تے میں چند روپے انہوں دے دیندا, مگر میں تیری رضا واسطے میں پورا ریوڑ دے حوالے کر دیتا, اونٹ دے حوالے کر دیتے. او ککھ پتی نو ایک لمحے وچ میں تیری رضا واسطے لکھ پتی بنا دیتا. مزدور بھی لے گیا, غلام بھی لے گیا, ریوڑ بھی لے گیا. سارا کم کیتا ہے صرف تیری رضا واسطے, یہ سارا کم کیتا ہے صرف تینوں راضی کرن واسطے. سونے یا ربا جے تو واقعی راضی ہویا تے سانو ایتھوں کڈ, نجات دے دے, کوئی رستہ بنا دے, اسی نکل جائیے, اتھے پیاسے مر جاواں گے, مالک مہربانی کر سانو ایتھوں نکال. حضور فرماندے نے پتھر اتنا پیچھے ہو گیا کہ رستہ بن گیا, وہ باہر نکل آئے. اس محفل وچ آن والو میں دعوت فکر دینا ہے, کدی اودی رضا واسطے ماں باپ دے پیر دبائے. میرے آقا فرماندے نے جو ماں باپ دا چہرہ ویکھ کے خوش ہوئے گھر بیٹھے ہیں رب انہوں ایک مقبول حج دا ثواب عطا فرما دیندا ہے. کدی اودی رضا واسطے ماں پیو نوں ویکھ کے ہسے. ذرا اس واقعات غور کرو, جو اودی رضا واسطے گناہ چھوڑ دے وے رب قبول کر لیندا ہے. او سچ دس
کدی انہوں راضی کرن واسطے موبائل وچوں گندا میموری دے اندر جو مواد پیا سی انہوں ڈیلیٹ کیتا؟ کدی بازار جاندیاں کسی عورت نو سامنے آندا ویکھ کے اکھ اس وجہ تو جھکائی کہ وہ راضی ہو جائے؟ اتھے تے اسی مزدوراں دا حق مار دیاں، اتھے تے اسی لوگاں تے ظلم کر دیاں، زیادتیاں کر دیاں، تو عمل ایسے کرو او قبول کر لو۔ ادھے واسطے نا سانو دین سکھنا پوے گا، ادھے واسطے سانو شریعت دی طرف آنا پوے گا، ادھے واسطے سانو کملی والے دا قرآن پڑھنا پوے گا۔ میرے دوستاں نے نا بڑی محبت نال میں نے ایک واقعہ دا حکم دیتا ہے، انہاں کیا سی بس تقریر اپنی مرضی نال جیڑی مرضی کر پر ہے واقعہ تو سنانا ہے، حالانکہ وقت میرا پورا ہو چکا ہے اور میں 11 تو بعد بیان کرن دا عادی نہیں ہاں۔ سردیاں دے اندر 10 تو بعد بیان نہیں کردا اور گرمیاں دے اندر 11 تو بعد میں بیان نہیں کردا۔ بیان محفل وہی چنگی ہوندی ہے جیڑی محفل سن کے بندہ فجر دی جماعت نال نماز پڑھ سکے، تے جس محفل تو بعد اتنی لمبی محفل ہوئے با بندے دی 4 دن دیاں نمازیں رہ جان تے پھر اس محفل دی ضرورت نہیں ہوندی۔ تو بڑے اختصار دے نال میں یہ واقعہ عرض کرنا ہے۔ جدوں مخلص ہوئے نا بندہ دین سکھن واسطے اللہ کرم کر دیندہ ہے۔ حضرت امام محمد امام اعظم ابو حنیفہ دے شاگرد نے امام محمد حسن شابانی رحمت اللہ تعالی علیہ، انہاں دی چھوٹی جی عمر سی یتیم ہو گئے، باپ دا سایہ سر ٹوٹ گیا، اور انہاں دی والدہ نے نا انہاں نو چھوٹی جی عمر وچ نہ جا کے ایک دھوبی کول چھوڑ دیتا، با تو کپڑے دھونا ہے تے اس وقت تے استریاں نہیں سن ہونیاں، وہ کپڑے دھو کے تے پھر اوپر ہاتھ مار کے گلیاں کپڑیاں تے سدھے کردے سن تاکہ نا وہ وٹ شٹ ختم ہو جان تے پھر دھوبیاں دے کام ہوندے سن۔ پر میرا بیٹا تیرے کولو ایک کام سکھ جائے گا تے چلو زندگی چ دے کول فن آ جائے گا تو کوئی نہ کوئی رزق دا ذریعہ ہوئے گا۔ تے دھوبی نے آکھیا کہ میں بھی کچھ پیسے دے دیاں گا انہوں مہینے بعد، کام سکھن واسطے نہ چھوڑ دیتا۔ 1-2 دن تے جاندے رہے تے تیسرے دن نا آپ جدوں جا رہے سن دھوبی دی دکان والا تے آپ دا گزر امام اعظم دے کلاس روم کو لو ہویا، تے امام صاحب نا طالب علماں نو نا میرے آقا دا قرآن پہ پڑھا دے سن، حدیث پہ پڑھا دے نے تے دین دے مسئلے پہ دس دے نے، تے گلاں بڑیاں سونیاں لگیاں جدوں زبان تے آندا سی نا قالا قالا رسول اللہ، یہ گل میرے مصطفیٰ کریم نے فرمائی ہے۔ بڑا لطف آیا، آ کے بیٹھ گئے۔ امام صاحب نے پوچھیا محفل جدوں ختم ہوئی نا کہ بیٹا تو کتھے ہونا ہے؟ انہیں کیا جی میں دھوبی کو ہونا ہے، ابا جی فوت ہو گئے نے اور گھر دا خرچ کمان والا کونی تے میں دھوبی کول کردا۔ تو آپ نے فرمایا بیٹا تیرے متھے وچوں نا مینوں بڑا ایک نور پہ نظر آندا ہے تے تو ذہین بچہ تے میرے کول بیٹھیا کر۔ تو عرض کیتی حضور جے میں تواڈے کول بیٹھا تے گھر دا خرچہ کن چلے گا؟ تو فرمایا پتر تینوں دھوبی مہینے بعد کتنا دیندا ہے؟ حضور 50 درہم۔ فرمایا میں مہینے بعد 100 درہم دیاں گا، اتھے بیٹھ کے دین پڑھ۔ ہن تے بغیر پیسے دے مولوی تقریر نہیں نہ سناندا، ہن تے بغیر پیسے دے نعت خان، ہن تے پہلے پوچھیا جاندا ہے میرا لفافہ کتنا ہوئے گا، بس ساریاں گلاں چھڈو میرا لفافہ کتنا ہوئے گا۔ ہن تے بندے کہندے نے تہاڈا مرن والا بخشیا ادوں جانا ہے جدوں میرا لفافہ وڈا ہوئے گا، ورنہ وہ دی بخشش ممکن نہیں۔ عجیب عجیب مزاج لوگ رکھتے ہیں اور عجیب عجیب طرح، پر یاد رکھو جے چودھری اپنا کمی بھکھا نہیں سون دیندا تے میرا محمد کریم اپنا نوکر بھی کدی بھکھا نہیں سون دیندے۔ اساں تے لاک ڈاؤن دے دناں وچ ویکھیا چودھریاں دے چولہے بجھے نے، مولویاں دے نہیں جے بجھے، کیونکہ حضور دے نوکر نے نا، حضور دے کمی نے، حضور دا کم کرنے والے نے۔ چند دن اسی طرح گزر گئے۔ ایک دن آپ دی والدہ دی ملاقات رستے وچ دھوبی نال ہو گئی تے دھوبی نے پوچھیا جی تہاڈا پتر کتھے ہوندا ہے؟ تو انہاں کہا تیرے کول نہیں آندا۔ انہیں آکھیا نہیں وہ میرے کول نہیں آندا، وہ ابو حنیفہ کول جاندا ہے۔ آپ دی والدہ آئیاں اور پھر بیٹے نو پکڑ کے دھوبی کول چھوڑ دیتا۔ چند دن غائب رہے، پھر آ گئے۔ امام صاحب نے فرمایا بیٹا میرے کول پڑھ۔ اتنے تک والدہ بھی آ گئی۔ والدہ نے کہا جی میرے بچے نو ایتھے اپنے کول بٹھا لیا جی، اینوں کوئی کام سکھن دیو، کوئی ہنر سکھن دیو، اے تواڈے کول پڑھدا رہے گا تے دے پلے کی ہوے گا؟ تے آپ نے فرمایا بی بی میں اینوں او ہنر پیا سکھانا ہے،
یہ سونے دے تھالاں وچ نا پستے دے حلوے کھادا کرے گا، یہ پستے دے بنے حلوے کھادا کرے گا سونے دے تھالاں وچ۔ خیر انہاں نے مذاق سمجھ کے چلیاں گئیاں، بس ٹھیک ہے تسی پیسے دیندے رہو۔ وقت گزریا، امام صاحب نے علم دین حاصل کر لیا۔ امام محمد جدوں فارغ ہوئے نا امام اعظم کو پڑھ کے، تو پھر اپنے گھر وال چل پے۔ اس دن حالات ایسے سن کہ آپ دے پیر بھی جڑی جتی سی نا وہ بھی ٹوٹی ہوئی سی۔ رستے چ موچی سی تو موچی نو کہا یار میری جتی گڑ دے، انہیں آکھیا جی اتنے پیسے لگن گے، فرمایا پیسے کوئی نہیں، تو جتی گڑ دے میں تنوں ایک حدیث سنا دینا، تو جتی گڑ دے میں تنوں قرآن دی آیت دی تفسیر سمجھا دینا۔ انہیں آکھیا جی انہاں نال ڈھڈ نہیں بھردا، پیسے نال بھردا ہے۔ آپ نے نا دوویں جتیاں اتار کے سٹ دتیاں اور ننگے پیر چل پے گھر وال۔ اہل علم نے لکھیا جدوں گھر وال جا رہے سن تے اپنے محلے دی گلی وچ جا رہے سن تے ایک بندہ اپنے مکان دی دیوار ذرا ٹیڑھی کر کے پاندا پیا سی، تے آپ نے فرمایا یار لوگاں دا رستہ تے تنگ نہ کر۔ انہیں ویکھیا پیر وچ جتیاں کوئی نہیں، نہ ادا کاروبار نہ کوئی ہنر، صرف یہ دین ہی پڑھدا رہیا ہے۔ تے انہیں تانا ماردیاں آکھیا بس تو کیڑا ایتھوں اٹھ لگانے نا، جدوں تو کوئی سامان دے لدے اٹھ لے آندے مینوں دسی میں دیوار سیدھی کر لواں گا۔ دل اور شکستہ ہو گیا۔ گھر پہنچے، والدہ نال ملاقات ہوئی اور کیا اماں مینوں کھانا دے، تو ماں نے آکھیا پتر کھانا نا پیسے بغیر نہیں پکدا، کوئی شے نہیں، تینوں آکھیا سی نا ہنر سکھ لے، تے تو اتھے بہ کے دین پڑھدا رہے ہیں۔ آپ نے عرض کیتی اماں تیرا نا بڑا ادب دل وچ شریعت منع کیتا ہے، ماں باپ نال غصے نال گل نہیں کرنی، اف نہیں کرنی، پر میں صرف اتنا کہہ کے گھر چھوڑ کے جا رہے ہیں، تیرا پتر محمد ان گھر ادوں آوے گا نا جدوں یہ ہاتھ وچ نا سونے دے برتن ہون گے، سونے دے برتن ہون گے، میں ادوں گھر آواں گا۔ چل پے بغداد ول ننگے پیر۔ بغداد شہر جدوں پہنچے تے ہر طرف اداسی، ہر طرف پریشانی۔ کسے کو پوچھتے نے خیر ہوئے بغداد تے بڑا خوشیاں دا شہر سی، پریشانی کیوں نہ کیا جی پریشانی ہے وے بادشاہ وقت ہارون رشید دی اپنی بیوی زبیدہ نال ذرا جھگڑا ہو گیا ہے تے گل ودی ہے تے زبیدہ نے غصے چ آکھیا تو جہنمی ہے، تے ہارون نے آکھیا جے میں جہنمی ہاں تے پھر تیرے تے 3 طلاقاں۔ ہن پریشانی ود گئی ہے، ہن مسئلہ نہیں سمجھ پہ آندا، علماء کہندے نے طلاق ہو گئی ہے، اور بڑا چنگا رشتہ سینہ دا آپس بھی بڑے نیک سانے دوویں، تے پوری رعایا پریشان ہے۔ آپ نے فرمایا جا کے بادشاہ نو دسو ابو حنیفہ دا ایک شاگرد ہے، اودے کول تیرے مسئلے دا حل ہے، اس کول تیرے مسئلے دا حل ہے۔ بادشاہ نو پتا چلیا تو کیا لے کے آؤ۔ آپ جدوں پہنچے تو فرمایا مینوں ساری گل دس۔ انہیں آکھیا جی یہ گل ہے بیوی کہندی ہے تو جہنمی ہے، میں آکھیا جی میں جہنمی تے تینوں 3 طلاقاں، ہن پتا کہ یہ لگے با میں جنتی ہاں۔ علماء کہندے نے طلاق ہو گئی۔ آپ نے فرمایا ہارون سچ سچ دس، اپنے دل تے ہاتھ رکھ کے نہ تے ایمان نال سچ دسی، کدی کوئی ایسا ویلا آیا با تو گناہ دے قریب پہنچیا ہوئے تے رب کولو ڈر کے گناہ چھڑ دیتا ہو؟ کدی کوئی یہ جیا ویلا تیرے تے آیا ہے؟ انہیں آکھیا 2-3 واری آیا ہے، میں بالکل گناہ دے قریب پہنچ چکا سا، پر رب دے ڈر دی وجہ تو میں گناہ چھڑ دیتا تے میں گناہ کیتا نہیں۔ آپ نے فرمایا طلاق نہیں ہوئی۔ علماء نے کیا کیوں نہیں طلاق ہوئی؟ فرمایا قرآن وچوں دلیل دیاں گا، اللہ فرماندا ہے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ جو رب کولو ڈر کے اودے سامنے جواب دین دے وقت نو یاد کر کے ڈر کے گناہ چھڑ دے وے، اللہ انہوں جنت عطا فرما دیندا ہے۔ جو اس خوف دی وجہ تو گناہ چھڑ دے وے، میں رب سامنے اپنے گناہ دا حساب کنج دیاں گا، میں اپنی برائیاں دا حساب کنج دیاں گا۔ آج جو بد نگاہی کر رہے ہیں ادا حساب کنج دیاں گا۔ آج جو میں غریباں تے ظلم پیا کر دیں، انہاں دی زمیناں تے قبضے پیا کر دیں، آج جو میں غریب بچیاں دی عزتاں پیا لٹ دیں، میں انہاں دا حساب کنج دیاں گا رب دے سامنے۔ ایک دن تے انہیں بھی عدالت لانی ہے،
ایک دن تے فیصلے انہیں بھی کرنے نے نا، ایک دن تے بادشاہ بھی مجرم بن کے سامنے پیش کیتے جانے نے۔ تو قرآن کہندا ہے جیڑا او دے کولو ڈر کے گناہ چھڑے نا، اللہ فرماندا ہے میں انہوں جنت الماوا عطا کراں گا۔ علماء نے کھڑے ہو کے کیا پتہ نہیں اے گل ساڈے ذہن وچ کیوں نہیں آئی، جیدا نمبر ابو حنیفہ دا شاگرد لے گیا ہے، واقعی صحیح کہہ رہے ہے۔ تو بادشاہ بڑا خوش ہویا، انہیں اپنے وزیر نو بلایا کہ آئے جس طالب علم اج میرا گھر بچایا ہے نا، انہوں 100 اونٹ سامان دے لد کے دیو، انہوں 100 اونٹ سامان دے لد کے دیو۔ ملکہ زبیدہ پردے وچ بیٹھی سی، انہیں کیا بادشاہ اجے اس طالب علم نو جان نہیں دینا، تو اپنی طرف انعام دیتا ہے، انہیں میرا گھر بچایا، میں اپنی طرف انعام دیاں گا۔ تھوڑی دیر گزری، ایک بندہ آیا، وہ دے ہاتھ وچ کوئی چیز دے اوپر کپڑا ہے۔ ملکہ نے کیا اے بیٹا محمد، اے جو چیز ہے نا، اے چیز بھی تیری ہے تے جدے وچ پئی ہے وہ برتن بھی تیرا ہے۔ جدوں کپڑا چک کے ویکھیا تو میرے بھائیو سونے دے تھال وچ نا پستے دا حلوہ بنیا ہویا پیا سی، سونے دے تھال وچ حلوہ بنیا ہویا پیا سی۔ آپ نے وہ تھال پکڑیا، 100 اونٹاں دی لگام پکڑی، چل پے۔ وہ جڑا کہندا سی نا تو کیڑا ایتھوں اٹھ لگانے نے، جدوں انہیں ویکھیا کہندا اے کتھوں لے کے آیا ہے؟ فرمایا مینوں میرے محمد دے قرآن نے عزتاں دے دتیاں نے، مینوں میرے محمد دے دین دے علم نے عزتاں دے دتیاں نے۔ دستک دتی دروازے تے، آواز آئی کون؟ کہ اما تیرا بیٹا محمد۔ ماں نے کیا دعوے تے بڑے کر کے گیا سی، میں ادوں آنا ہے جدوں پیسہ ہویا۔ کہ اما ذرا بوا کھول ویکھ اج قرآن نے تیرے پتر نو کتنی دولت عطا کر دیتی ہے، قرآن نے تیرے بیٹے نو کتنا امیر کر دیتا ہے۔ اور پھر وہ وقت بھی آیا، وہ جیڑا موچی سی نا، وہ موچی جنہیں آکھیا سی با پیسے بغیر پیٹ نہیں پردا، تو حدیث سنا کے جتی کٹوانا چاہنا ہے، انج نہیں ہوئے گا۔ ادھی کسے دور وچ اولاد نہیں سی، تے اللہ تعالیٰ نے نا بڑیاں دعاواں تو بعد انہوں بیٹی دیتی، تے جدوں بیٹی ہوئی تو اتنا خوش ہویا، انہیں منت منی، قسم چکی با جدوں میں دی شادی کراں گا نا تے انہوں میں دنیا دی ہر شے دیاں گا۔ ہن دنیا دی ہر شے تے بادشاہ بھی نہیں دے سکدا۔ ہن بیٹی دی شادی دا وقت قریب آ گیا، مولویاں کو پوچھدا پھردا ہے، علماء کو پوچھدا پھردا ہے، او قسم دا ہن کی کراں؟ کسے کول جواب نہیں۔ امام صاحب نو پتہ چلے اب آج کل انہوں یہ مسئلہ درپیش ہے، فرمایا انہوں جا کے آکھو تیرے مسئلے دا حال نا امام محمد کول ہے، تیرے مسئلے دا حال۔ وہ آیا حضور ایک مسئلہ ہے میرا بڑا پریشان ہاں۔ فرمایا کی؟ انہیں آکھیا ہے مسئلہ؟ فرمایا حال ہے میرے کول پر 1000 درہم لگے گا، 1000 درہم لگے گا ایک مسئلے دا۔ انہیں آکھیا حضرت مہربانی کرو اتنی بڑی رقم کتھوں لے آواں؟ فرمایا ویلا یاد ہی جدوں میں آکھیا سی با جتی گڈ دے تے حدیث سن لے، جدوں میں آکھیا سی با جتی گڈ دے تے میں تانوں نبی دا قرآن سمجھا دے نہ، کوئی شریعت دا مسئلہ تو جے مفت کام نہیں سی کیتا میں کیویں کراں؟ اتھے تے پیسہ لگے گا، اتھے تے دیں گا، حال ہے میرے کول۔ کہنے لگا حضور پھر تھوڑے ہون دے دینا۔ تھوڑے بعد آپ مسکرائے، فرمایا اسی دین ویچ دے نہیں، یہ صرف تینوں دسیا ہے بس سارا کچھ پیسے نہیں ہوتا، ٹھہر تیرے مسئلے دا حل دینا ہے۔ اندر چلے گئے، تھوڑی دیر بعد نا کپڑے وچ لپٹی کوئی چیز لے کے آئے، حضور اے کیے؟ فرمایا رب دا قرآن ہے، اللہ فرماندا ہے کیڑی شے جیڑی قرآن وچ نہ ہووے بیٹی نو رخصت کر دیاں قرآن دے دے، سمجھ لویں میں دنیا دی ہر شے دے دتی ہے۔ تو اے دین دیاں برکتاں نے، دین دیاں عزتاں نے، دین نال وقار ملدا ہے۔ آؤ دین نو سمجھن دی کوشش کرو۔ اسی تو دین کو دور ہو گئے، اگر سمجھ دیو نا کہ دین تے عمل کر دیاں بندہ عزت نہیں پاندا تے ذرا ویکھو خادم رضوی نو۔ اس وقت پوری دنیا جیڑیاں عزتاں انہوں ملیاں ہویاں نے نا بادشاہاں نو نہیں ملیاں۔ لوگ جناب لالچ دے کے بندے بلاندے نے، تے جدوں مر جاندے نے پھر لاہور دا گورنر مریا سی حضور دے دین دا مذاق اڑان تو بعد، تے جنازہ پڑھان واسطے کرائے دا مولوی نہیں سی لبا،
تے جس نے پڑھایا سی وہ پتہ ہی نہیں با وہ ابا کون تھی اما کون تھی وہ کتھے گیا تو وہ نا ہی کو نہیں پتا بس ایک باری وہ سامنے آیا ہے انہوں پتہ نہیں کس ملک دے ویزیاں دے لالچ دیتے کتنا پیسہ دیتا بس جنج بھی ہے یا پتہ نہیں کسی انہوں نقلی داڑھی لوائی کی کیتا وہ پتہ ہی نہیں بیگ گیا کہ درے تے جدوں خادم رضوی دا وصال ہویا انہاں اڈے بند کیتے با ادھر بندہ نہ جا سکے انہاں جہازاں دے ایئرپورٹ بند کیتے انہاں ٹریناں تے بھی پابندی لائی پر 1.5 کروڑ بندہ سی خادم رضوی دے جنازے تے کیوں جنہوں دین عزت دے دے وے انہوں پھر کوئی ذلیل نہیں کر سکتا تو عزت میرے مصطفیٰ دی غلامی تلاش کرو اللہ انہاں دوستانوں برکتاں عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین